کے دلاسا دیندی اپنے نواسیاں نو لوڑیاں دیندی نانیاں نو دیاں دے گھر باغ لگن تے بڑیاں چاہ ہوندے نے نانیاں نو اپنیاں دیاں دے گھر چوڑیاں ہریاں ہومن تے بڑے چاہ ہوندے نے اگر گل سنن والی ماواں تے ہر ویلے دعاواں کردیاں ربا میری دی نو باغ لگے رہن کیوں جی ماواں دعاواں کردیاں تے جنہاں نو جگ دے تے رب نے اولاد ہی نہیں دیتی انہاں دا بھی تے صبر ہی ہے نا میرے ویر اے میرے مولا دی دین ہے اے گل تے پہنچی ذرا نوٹ کرو کہ جدے گھر چ بہار موجود ہے وہ قدر کرے تے پچھتایا کیا کروں جب چڑیاں چوگی کھیت جے ماں باپ چلے گیا تے بعد چو دیکھا تے برادری چ بلے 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 یہ چیزاں تیرے کم نہیں آنیاں کم آنیاں کہ تو فرمایا ایک نام ربنا غفر لی والوالدیا وللمؤمنین یوم یقوم الحساب ہر نماز چ تیرے ماں باپ دے بارے تذکرے ہون عزیزان من عرض کرنا چاہ رہے نا لفظاں تے اکتفا کراں گا ادھر سرکار نے فرمایا اے میری بیٹی کیوں روندی ہے فرمایا ابو جان اج میری ماں ختیجہ آندی اپنے پوتیاں دا ٹکڑا دیکھ لیندی ادھر سرکار نو اپنی ماں دی جدائی یاد آ گئی میرے نبی اپنی ماں دی قبر تے مقام ابوا تے کھڑے نے اور غلام بھی نال نے اج مٹی کدی دائیں کر دے کدی بائیں کر دے نے نال اکھیاں چوں آنسو نکل دے نے صحابہ نے پوچھیا سونیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کدی اتنا روئے نہیں اج روندے کیوں پے جے اور میں لوگو میں رواں کیوں نہ 6 سال دا سو ایتھے ماں نے آخری پیار کیتا سی ایتھے ماں نے آخری جدائیاں دتیاں سی ایتھے ماں نے آخری لوڑیاں دتیاں سی فرمایا ایتھے کلو تو نہیں رہنا یار پیاریاں نے جا جانا ہی محل چ باریاں نے ایتھے کام مان بسیرا ہے 2 دن دا ہیرا پھر آئے میرے ویر مسافر سوچ رہا اس جگ دا ہی کوئی پھر آئے اتھوں نظر بچا کے تر چلیے تیرا اگے سفر لمیرا ہے ویکھ قبر دی وادی نو اے دنیا دی بربادی نو اے ٹیر مٹی دے او چہرے نے اے ٹیر قبراں دے او چہرے نے کدی قبرستان جایا کر اے بھی نقشے جما لیا کر آ قبر میرے دادے دیے آ قبر میرے بابے دیے آ قبر مینوں لوڑیاں دین والی میری ماں دیے میرے ویر کئی پتر باہر جاندے نے ماواں ہتھی پیار دیندیاں نے جدوں واپس آندے نے بزرگوں ماواں ہمیشہ لی جدائیاں پا جاندیاں نے ماواں ہمیشہ لی مکڑے لکا جاندیاں نے ماواں ہمیشہ لی جدائیاں پا جاندیاں نے پتر کہندے اماں خیری سلامتی توڑیا سی مگروں ہمیشہ لی رس کے گبری جا بڑی ہے میرے ویر کدی سوچیا کر میرے پاک نبی دی ماں 6 سال دی عمر کی ہوندی ہے اجے ماں نے رج کے اپنے بچے محمد نو چومیا نہیں آ ویکھ قبر دی وادی نو اے دنیا دی بربادی نو اے ٹیر مٹی دے وہ چہرے نے تے تھلے وسدے کیڑے نے ٹیر پدی نقشے جما لیا کر آ قبر میرے بابے دیے آ قبر میری ماں دیے آ قبر میری بہن دیے آ قبر میرے علامہ احسان دیے آگ جے کل دیاں گلاں میرے مولانا شریف الہآبادی نظر نہیں آندے اجے کل دیاں گلاں میرے ویر میرے سید عبدالغنی شاہ نظر نہیں آندے اجے کل دیاں گلاں فن خطابت دا امام میرے شیخ القرآن مولا
مولانا محمد سین شیخپوری نظر نہیں آتے اجے کل دیاں گلاں میرے مولانا محمد رفیق مدن پوری نظر نہیں آتے اجے کل دیاں گلاں میرے حافظ عبداللہ شیخپوری رحمت اللہ علیہ نظر نہیں آتے میرے ویر اجے کل دیاں گلاں کوئی صدیاں دی بات نہیں میرا علامہ حبیب الرحمان یزدانی نظر نہیں آتا میرے ویر کبھی سوچیا کر اے گل بڑی نوٹ کرن والی ہے آ ویکھ قبر دی وادی نو اے دنیا دی بربادی نو اے ڈھیر مٹی دے او چہرے نے اے دے تھلے وسدے کیڑے نے کچھ تیرے نے کچھ میرے نے کچھ تیرے نے کچھ میرے نے اے اجڑیاں دا تیرائی سنجے محلت ماریاں چھڑنے نی جنڈے وچ قبراں جا گڈنے نی کڑی چل دی رک جانی جدو چابی عمر دی مک جانی نبضہ رہن حکیماں دے ہاتھ پڑیاں گولی موت والی سینے ٹھک جانی میرے ویر قبر نو ڈیکان روز رہندیاں نے تیریاں موت تیرے گھر روز مار دیے پیریاں کلا ایتھے آیا اے تے ماں باپ دے نافرمان بندے دی قبر چنڑین میں سپ مسلط کر دیتے جاندے کیونکہ بندہ ظالم ہے اور فرمایا وہ ایک سپ جناب تیرے کجلے چک دی طرف منہ کر کے پھونک مار دے وے تے قیامت تک ہری شائی کوئی نہیں نظر آوے ایڈے دردناک سپ ظالم بندے دی قبر ڈال دیتے جان گے میرے نبی نے فرمایا ایک سپ ڈانگ مارے گا 40 سال تک وہ زہر دا اثر ہی نہیں جائے گا کیوں جی ماں باپ دی نافرمانی کرنی انہاں دی فرما برداری کرنی سرکار کھڑے نے صحابہ نے پوچھیا میرے ویر ذرا سوچو کہ اسی قبر چ جانا ہے ماں باپ بھی جانا ہے تے جے ماں باپ دنیا چ زندہ نے انہاں دی خدمت کر لیے رب قبر نو بھی جنت دا باغ بنا دے گا قبر نو ٹھکان روز رہندیاں نے تیریاں موت تیرے گھر روز مار دیے پھیریاں کلا ایتھے آیا تے کلا تو جانا ہی مان کانو کر دائیں حسن جوانی دا بندے آئے زندگی تیری بلبلا پانی دا قبرستان جایا کر دل نو سمجھایا کر قبرانو جایا کر دل نو سمجھایا کر بندے آئے مٹی دیاں سامان نہیں تیریاں موت تیرے گھر روز مار دیے پیریاں سرکار اپنی ماں دی قبر تے کھڑے آنسو بہارنے مگر فرمایا صحابہ نے پوچھا یا رسول اللہ ایک دی قبر ہے فرمایا اے میری ماں آمنہ دی قبر ہے ایتھے کلو کہ ماں نے آخری پیار کیتا میرے ویر میری صدقے جاواں سجدہ آمنہ دیکھو نا اجے اپنے بچے دی جوانی ویکھنی بھی نصیب نہیں ہوئی اجے اپنے پتر دا سوکھ ویکھنا بھی نصیب تے کہن کی لگی ہے ذرا کل حوصلے دی انج کر کے بازو پکڑے آؤ لوگوں او کیسا وقت ہوئے گا جدو میرے پاک محمد اپنے سجنا نو اپنی ماں دی جدائی دا تذکرہ سلاندے ہون گے ہتھی جنہاں نو دفن چا کریے مکی آس انہاں دی بچھڑ گیا دی پل پل یاد ستاوے ہویاں مدتا وقت کوئی آیا نہیں میرا نبی تے ہوئے جنہیں اپنے جمن والے دا مکھڑا بھی نہیں ویکھیا میرے سرکار دی ماں کہندی ہے لینی ام عمل میرے پتر دا بازو ہے اینو تتی ہوا نہ لگن دئی لگدا ہن میں تو اپنے محمد دی جوانیاں ویکھیاں نہیں جانیاں میں تو اپنے پتر دے
سکھ ویکھنے نصیب نہیں ہونے نی میرے پتر نو ماں یاد نہ آن دئی ام ایمن بھی رون لگ پی کہنی آمنا میں دل تھوڑے نہیں کری دے کہندے نہیں نہیں مینوں لگدا ہے ہن اپنے بچے دیاں جوانیاں ویکھنیاں نصیب نہیں ہون گیاں انج کر کے بازو پکڑایا میرے ویر ذرا گل سنن والی سرکار کہندے نے ماں نے انج کر کے بازو پکڑیا تے کہن کی لگیاں نے بڑے پیار دے نال لے او پتر حوالے رب دے لمبی پئی جدائی بانی آمنا کیڑے حوصلے نال پتر تو جدائیاں پائیاں بچے ہول تے میرے نبی صدقے جاواں ذرا سامنے نے کہندے نے لے او پتر حوالے رب دے لمبی پئی جدائی ہنی ملنے دی امید اسانو روز قیامت آئی اللہ سونے کرم کمامی ماں میری نو جنت بچامی اللہ سونے کرم کمامی ماں میری نو جنت بچامی کار کے رحمت تے نمائیں آئیں گی کیڑی تے ماں میری نے باغ لگایا میرے نبی ماں دی قبر تے کیوں روئے کہ کاش کتے اج ماں زندہ ہوندی تے ویکھ دی تیرے پتر نو کائنات دیاں سرداریاں مل گیاں نے تیرے پتر نو اج رب دے پیارے حبیب نو سنیا چ کائنات دیاں سرداریاں مل گیاں نے ماواں تے سکھاں دیاں بھکھیاں ہوندیاں نے پر ماں میری نے باغ لگایا پر مشکاں پانی لگایا ماں 2 سال تک دودھ پلاندی ہے پھر پتراں نو جوان کر دیے پر جدوں اسرائیل آ جائے نہ پتراں دیاں جوانیاں ویکھدا وے نہ بچیاں دے بچپن ویکھدا وے ماں میری نے باغ لگایا پر مشکاں پانی لگایا اج پکے انگوراں دے گچھے نمائیں آئیں گی کیڑی تے ماواں تیاں دا ساکنوں کا پوچھ لے پاویں سارے لوکاں ماں بنا کوئی نہ پوچھے اے تے خوشبو میرے ابے دی جا بدی حضرت نو تانگ سی ملنے نو باپ دی لگدا ہے ایتھے آجی ہستی کوئی آئی آ ماپیاں دی خوشبو اللہ وکری بنائی آ ماپیاں دی خوشبو اللہ وکری بنائی آ پر میرے ویر اولاداں چنگیاں بھی ہوندیاں تے مندیاں بھی ہوندیاں نے دعا کریا کر جڑے ماپیاں دے نافرمان نے اللہ انہاں نو صحت دے دے اللہ انہاں نو جوانی دے تے نال ماپیاں دی فرما برداری دے دے ہے اکو ہی ول انگوراں دی کچھ میٹھے نے کچھ کھٹے نے کئیاں کو تانگیاں جنہاں کرایا نہیں کئی بیٹھ جہازی اٹھے نے ماں مولا تیریاں قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے کتے اگلے ڈنگ دی جوڑ دی نہیں کتے دیندے کئی پتر بد بخت ایسے نہیں جڑے ماپیاں نو آندے مزدوری کر تیرے ہاتھ پیر چل دے رہن گے تے آپ اپنا بینک جوڑن تے لاکھ تریا ہویا ہے میرے ویر دنیا دے اندر سوچیا کر کدی سوچیا کر کتے اگلے ڈنگ دی جوڑ دی نہیں کتے دیندے پھر دے چھٹے نے ہے اکو ہی ول انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے کئی پیری ویچی جوان دسن کئی پیری ویچی جوان دسن کئی بابے 80 سال دی عمر چ تے رنگ سے طرح پکدا ہوندا ہے تے کئی 40 سال چ بڈھے ہو جاندے نے میرے ویر اولاداں ماپیاں نو دکھ دیندیاں نے تے داغاں دے ستائے بندے بڈھے ہو جاندے نے
کئی پیڑھی وچ جوان دسن کئی وچ جوانی بڈھے نے ہے اکو ہی ول انگوراں دی کچھ میٹھے نے کچھ کھٹے نے کئی مارے ہوئے نصیباں دے کوئی بہت ہی کرماں والے نے کئی مارے ہوئے نصیباں دے کوئی بہت ہی کرماں والے نے کئی دنیا دے اندر کتے غماں تو چھٹی ملدی نہیں کتے غماں تو چھٹی ملدی نہیں کئی خوشیاں دے